بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک او؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تے اج دا نواں ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر سویر the time سی، جیویں کہ تہانوں پتہ سورج نکل آیا سی تے میں کہیا اج دا ولاگ سٹارٹ کر لئیے۔ اج اسی لانا باجرے نوں پا۔ میرے پیپر ہوندے سن، پیپر میرے ہو گئے نیں سارے کلیئر۔ اک صرف رہ گیا اسلامیات دا، اوہ 19 تاریخ والے دن۔ کل ای پیپر پا کے آیا اردو دا۔ تے اج جیہڑا اسی باجرے نوں پانی لا، کل رحمان پانی لاندا رہیا باجرے۔ اج اسی کہیا کہ اسی لانے آں۔ اوہنے نا ایدھرلا پتہ نئیں ٹوٹا بھریا یا ایدھرلا بھریا، تہانوں وکھانے جا کے کیہڑا ٹوٹا بھریا اوہنے۔ تے جنہاں جنہاں دوستاں نے ہجے تک ساڈے چینل نوں سبسکرائب نئیں کیتا، فٹافٹ سبسکرائب کر لین تے اچھا جی، ایہہ جیہڑا نا، ایہہ جیہڑا ٹوٹا، ایہہ رحمان نے کل بھر دتا، ایہہ سارا۔ تقریباً ایہہ بن جاندا اے جی، 1 کلہ بن جاندا اے۔ ایہہ ایتھوں لے کے تے اوہ پکے کھال تیکر، اوہ سفیدے تے نئیں نظر آؤندے چھوٹے چھوٹے، اوتھے تیکر کلہ بن جاندا۔ ایہہ کل بھریا اوہنے، تے اس توں بعد جیہڑا نا، ایہہ جیہڑا ٹوٹا اے نا، اسی اج بھراں گے۔ ایہہ چ تقریباً وچ کھالی پائی ہوئی اے تورو تور۔ ایہہ کھالی آ رہی اے، ایہہ کھالی پائی ہوئی تورو تور۔ ایہہ کھالی چ پانی جا کے نا تے ایدھر وی لگ جاندا تے ایدھر وی لگ جاندا۔ ایہہ والا پاسا اوہنے بھر دتا، ایدھرلا رہندا۔ کل میں پیپر پان گیا سی، پیپر ساڈا شروع ہوندا سی 2، 2:30 وجے شروع ہوندا سی، 3، 4، 5 وجے ساڈا پیپر، 5:30 وجے ختم ہوندا۔ فیر آندے آندے شام پے جاندی سی، 6 وج جاندے سی۔ تے 2-3 دن جیہڑا ولاگ نئیں میں بنا سکیا، اس کر کے پیپراں دی تیاری دا کر کے، انگلش دے پیپر، اردو دے پیپر دوویں اکٹھے آ گئے سن، اکو ڈیٹ والے، 11، 12 تاریخ آ۔ اس کر کے جیہڑا نا اوہدی تیاری کردے کردیاں تے فیر جیہڑا میرا ولاگ نئیں بن سکیا سی۔ تے جیویں کہ تہانوں پتہ سورج نکل آیا، سورج صبح نکلیا تھوڑا سارا مٹھا مٹھا، اس کر کے جیہڑا نا اسی ٹیوب ویل ہجے تیکر نئیں چلایا۔ تے جے ایویں ای سورج تیز ہوندا نا تے اونج اسی ٹیوب ویل چلانے آں، ٹیوب ویل چلا کے تے فیر جیہڑا اسی پانی اے جیہڑا نا باجرے نوں لانے، نالے آپاں کھلاراں گے کھاد تے نالے آپاں ایہنوں لانے آں پانی۔ اس توں بعد جیہڑا نا ایہہ جگہ جیہڑی خالی ہو گئی اے، ایہہ تن چار کیارے جیہڑے آ نا، ایہہ اسی کہیا واہ کے نا ایتھے پٹھے بیج دینے آں، کیونکہ اگے جیہڑے پٹھے آ نا، ایہہ باجرا تے گوارا، ایہہ مک جانے نیں۔ فیر اس توں بعد جیہڑے نا، ایہہ جیہڑا پکاواں مگر باجرا نظر آندے، ایہنوں چاراں گے۔ اس توں بعد جیہڑے ایتھے پٹھے بیجاں گے نا، اوہ چاراں گے۔ ایہہ جیہڑی پھوٹ اے نا، چری دی ہون ڈئی اے، ایہہ پیلی پیلی ہو گئی۔ اسی کہیا کہ ایہہ جیہڑی پھوٹ اے نا، ایہہ ایتھے ہونی کوئی نئیں اے، ایہنوں واہ کے نا تے ایتھے جیہڑے نا پٹھے بیج دیاں گے۔ اس توں بعد اوہ جیہڑا نیپئر کماد نا، نیپئر کماد نوں نا ایتکی جیہڑی نا سیونک پے گئی، سیونک پین دا کر کے نا اوہنوں نا جیہڑی نا اسی واہ دتا، اوہ نئیں ہویا۔ نیلا تھوتھا وی کھوڑیا سی تے ویسے وی دوائی دوئی پائی تے پر اوہ نئیں ہویا، تھلوں سیونک پے گئی، مڑ جیہڑے خراب ہو گئے۔ اس کر کے اسی کہیا جیہڑا بی کھلاریا نا، ایہہ سارا وڈھ کے نا تے اسی ایتھے روٹر مروا دتا اسی کیارے چ، تے ایتھے جیہڑا نا اسی نیپئر جیہڑا نا لا داں گے۔ ایہدا ایہہ فائدہ کہ جیہڑا نا ایہہ تھوڑا جیہا وڈھو تے ڈنگ بن جاندا، اس توں بعد ایہہ 12 سال، 12 سال دی فصل اے، 12 سال پٹھے ہوندے۔ ایہہ جیہڑا کیارا، ایہہ روٹر مروا دتا سی تے ایہہ جیہڑا کیارا نا، ایہہ رہ گیا سی، ایہنے وی نئیں ہونا۔ ایہنوں نا تیلا تے سیونک پے گئی اے۔ جیہڑی بوٹے نوں تیلا تے انج سیونک پے جاندی اے نا، اوہ ختم ہو جاندا اس توں بعد۔ تے اسی کہیا کہ چلو ایہنوں واہ کے نا، ایہہ جیہڑا بی نا، ایہہ وڈھ کے نا، تقریباً ایہہ بن جاندیاں نیں، 3 کنالاں بن جاندی جگہ، 3 کنالاں جگہ بن جاندی، 3 کنالاں اسی نیپئر لاواں گے۔ اس توں بعد جیہڑا اسی ایہہ کماد نوں ہتھ لایا ہویا ایتھے، ایہہ جیہڑا کماد نا مارا مارا گھاہ گھاہ سی، اسی کہیا کہ چلو ایتھوں جیہڑا گھاہ وڈھ کے تے کماد ایہہ ڈنگراں نوں چار لینے آں۔ اس توں بعد کنک دا سیزن آیا نا، تے اس توں بعد کنک بیج لواں گے۔ ایہہ جیہڑی لائی ہوئی اسی مونجی ایتھے ٹبے دے اتے، تے ایہہ مونجی بہترین ہوئی اے۔ ایتھے لانی اے اسی سبزی، اینی کو جگہ تے۔ ایہہ تقریباً ادھی کنال بن جاندی اے، ایتھے سبزی لاواں گے۔ اس توں بعد ڈنگراں نوں پٹھے پُٹھے پا دتے سن، پٹھے کھاندے نیں ڈنگر۔ تے جدوں اسی ٹیوب ویل چلانا، کھاد کھود کھلارنی، اک دو کیارا بھراں گے۔ اس توں بعد جیہڑے ڈنگر آ نا، اوہ پٹھے کھا لین گے، فیر اسی جیہڑا پانی پلا کے ایہناں نوں بنھ داں گے۔ تے ایہہ جیہڑا کیارا نا، اک کیارا اسی وڈھ لیا تے دوسرے نے ویکھو ہتھ لایا، ایہہ نظر آندے گیا کیارا نوں دوسرے نے ہتھ لایا۔ اسی کہیا کہ ایتھوں لاگوں وڈھ کے تے لاگوں لے جائی دے نیں۔ اس توں بعد مرچاں نیں، ایہہ مرچاں نوں پھل لگے نیں تے کتے کتے مرچاں لگیاں، اسی کہیا ایہنوں واہنے نئیں۔ فیر جدوں نویں پنیری آئے گی نا، اودوں جیہڑی واہ کے نا، فیر ایہنوں نویں لا داں گے۔ مرچاں تے پیاز ایتھے لانا، ایتھے مرچاں تے پیاز لانا۔ اس کر کے اسی جگہ رکھی اے۔ ایہہ روڑی چک کے اسی ایتھے کھلار دیاں گے تے ایتھے مرچاں تے پیاز لا دیاں گے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ اس توں بعد تہانوں وکھانے کہ ایہہ ڈنگراں دی جیہڑی نا حویلی اسی چینج کرنی، اسی برانڈا بنانا ایتھے تے کھرلی بنانی۔ ساڈا جیہڑا نا فارم بنان دا تھوڑا جیہا نا مائنڈ بن گیا سی کہ چلو کٹیاں دا تاں فارم بنانے آں۔ اس کر کے اسی ایتھوں ایہہ جیہڑا چھپرے دی پرلی سائیڈ تے جگہ ہیگی، ایہنوں اسی ڈھاہ کے برانڈے نوں بھیڈاں دا واڑا بنایا سی، اوتھے ڈھا کے تے ایتھے نا جیہڑا اسی نا فارم بناواں گے کٹیاں دا۔ تے ایہہ ساڈی گاں، صرف ایہہ گاں تے ددھ دیندی، اس توں بعد کوئی ڈنگر جیہڑا نا، کوئی گاں دوسری ددھ نہیں دیندی۔ اک اوہ گوری گاں سون والی اے تے اک چٹی وی گاں سون والی، صرف ایہہ گاں ددھ دیندی۔ ایہنوں کھل چنگی چنگی پا دئی دی اے، جیہڑا 2-4 کلو ددھ۔ ایہنوں نا تقریباً ہو گیا اے، 2 سال ہو گئے ایہنوں سوئی نوں، تے اجے تک ماشاءاللہ ددھ دیندی اے۔ ایہہ ہر وریائی اے، اودھروں سو پیندی اے تے اودھروں ددھ دیندی رہندی اے مثلاً۔ تے ایہہ ایہدا کم اے۔ تے ایہہ ساڈے کول ہو گئے نیں، ایہنوں چوتھا سال اے ساڈے کول، ایہدے کول تن سوئے اسی پی لئے نیں۔ تے جیہڑا اوہدے نال نال ای تے صبح دے ولاگ دا کیتا افتتاح۔ تے ویکھدے آں ساری دن the routine, سارا دن کیویں لنگھدا، ٹھیک اے۔ جڑے رہنا ساڈے ولاگ نال اینڈ تک، اوکے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، ماشاءاللہ دھپ نکل آئی سی تے ٹیوب ویل جیہڑا نا چلا دتا تے ہن کہی لے کے آیا تے مبشر نوں کہہ کے آیا کہ کھاد لیا کے نا فٹافٹ کھلار تے ہن باجرے نوں پانی لائیے۔ ایہہ چ نا اسی گوہا سٹ دتا سی، ایہہ گوہے چ گوہا سٹیا ہویا تے گوہا سٹ کے اسی پانی ٹیوب ویل چلا دتا سی۔ گوہا اس کر کے سٹی دا نا جیہڑا فصلاں نوں لگ جاندا۔ تے گوہا سٹ کے تے ٹیوب ویل چلا کے تے ہن چلاں جی کہی لے کے تے نالے نکے نوں گھلّانے آں تے نالے اوہنے کہندے کھاد کھلار۔ تے جڑے رہنا اینڈ تک۔ ویسے صبح اٹھ کے نا تے نماز پڑھ کے نا، اودوں ہنیرا ای سی، جدوں نماز پڑھی تے اودوں ولاگ نہیں سٹارٹ کر سکیا۔ تے آہ ہن تھوڑی دیر پہلاں اسی بیٹھے نا اتھے کھانا شانا کھان ڈئے ساں تے اتھوں نا ایسا جدید دور آ گیا، کاں جیہڑا نا آنڈے چک لے گیا تے مگر بھجیا۔ میں کہیا چلو آنڈا لے کے آنے آں۔ تے کاں اودوں جدوں مگر گیا تے کاں نے اودوں آنڈا توڑ بھن کے کھا پی لیا۔ چلو جی، تے ویکھ لو، کاں آنڈے پئے ہوئے سی تے لاگوں چونج بھری، جیہڑا چونج آیا چک لے گیا، آنڈا کھا پی گیا اگلا۔ صبح صبح ناشتہ کر لیا اگلے نے آنڈے، تے ایتھے بندے نوں نہیں لبھدے۔ ویکھ لو، کاں آنڈا چک کے لے گیا دیسی۔ تے جڑے رہنا اینڈ تک، ولاگ ویکھنا، ٹھیک ہو گیا؟ تے سبسکرائب کر دیو چینل نوں، اوکے۔ ایہہ کھالی چھانگی سی اودھر، تے ایہہ کھالی بہترین اے، مثلاً ہے ٹھیک اے تے پانی چ لنگھدا صحیح۔ اگلی جیہڑی چھانگن والی سی، باجرا نہیں وڈھیا گیا تے ایس کر کے جیہڑا باجرا نہیں وڈھیا۔ تے جڑے رہنا اینڈ تک، ویکھنا ولاگ، ٹھیک ہو گیا؟ سارے دن the routine, سارا دن کیویں لنگھدا، ٹھیک اے۔ چلو جی، نال ساڈے ہمسائے وی آ گئے سی، ایہناں نے آ کے ٹیوب ویل چلا دتا۔ ایہناں دا حال احوال پچھدے آں۔ ہور؟ کی حال اے؟ ٹھیک ہو؟ ہور سناؤ؟ ٹھیک اے، تسی سناؤ؟ شکر اللہ دا۔ اج کل تہاڈے لاگے پانی لا لئیے باجرے نوں۔ صحیح، اچھا، ایہنوں لاؤن لگے؟ ہاں جی، ہور تسی سناؤ؟ ٹھیک، شکر اللہ۔ ٹھیک ہو؟ اسی وی ایہنوں لاؤن لگے۔ لا تا ٹیوب ویل؟ چلو لاگے لاگے اج پانی لانے۔ آ شروع کرنا۔ آہ پرلی سائیڈ تے۔ صحیح اے۔ ہور تسی سناؤ؟ ٹھیک۔ آہ وی طریقہ صحیح اے۔ پانی تے نہیں نا وگدا۔ ایہہ ٹٹا ہویا۔ ہیں؟ ٹٹا ہویا نا ایہہ۔ اچھا، ایڈا کو تاں نواں لے آیا۔ پرلی سائیڈ تے وی دتا۔ اوہ صحیح اے۔ گلا کر لو، فیر صحیح رہے۔ ایہہ تے مونجی بھر لینی سی اک واری ساری۔ مونجیاں بھر گئیاں۔ اچھا۔ ایہہ باجرا بہتا سکن ڈیا۔ چلو، آ ساڈا ای اج بھر دینا باجرا۔ بکریاں بیٹھیاں۔ ہاں۔ تھک جاندیاں نیں، بڑا سفر کر کے آندیاں۔ اچھا، ڈاکٹر نوں چیک کرانا سی، کی ایہنوں مسئلہ۔ زوراوال لے جاندے آ۔ کراں ایمبولینس نوں کال؟ ہاں، ایمبولینس نوں کال کرنے کہ ساڈا مریض ایہہ غلط ہویا، چھیتی چھیتی آؤ۔ ادھے گھنٹے توں پہلے پہلے اوہنے آ جانا۔ تنے اک واری پا داں گے نا، تنے جنیاں جانا لازمی فیر۔ تنے بکری اک واری پا داں گے نا۔ ہاں۔ ویسے جانوراں دا ای کوئی ہونی چاہیدی اے ایمرجنسی، ہے نا؟ لو جی، ایہہ بن گیا دیسی کم۔ اوہ جیویں نہیں ہوندی روٹیاں لان والی، اوہ بن جاندی اوہ۔ گدی جی؟ ہاں، گدی، اوہ حساب ہو گیا۔ باہر وی دینی۔ چلو۔ پانی تے نہ وگے گا۔ پانی آؤنا ہے، پر سائیڈ تے تھوڑا تھوڑا آرام نکلدا۔ اچھا۔ تھوڑا تھوڑا آؤگا۔ کوئی نئیں، کدے خیر اے۔ کنا، ادھا گھنٹہ لگنا، گھنٹہ ڈیڑھ لگنا بھرن تے، ہے نا؟ 2 گھنٹے لگنے۔ اچھا۔ پہلاں پانی۔ ہاں، پہلاں ایدھر وگن ڈیا تھوڑا تھوڑا پانی۔ ایدھر وی آؤندے آ۔ ہاں، زیادہ۔ شاپر پار گیا۔ وچ تے پے گئی۔ چلو جی، پانی اتے لگ گیا جی۔ چلو جی، میں سوچیا سی کہ اوہنے جیہڑا نا، ایہہ جیہڑا پلاٹ نا تورو تور اے بھریا نا، تے ایہہ اوہنے پتا کیتا، ایدھرلا تے ایدھرلا دوویں ایکول بھرے نیں، مثلاً برابر دے بھرے نیں۔ ایہہ وی کیارے اونے ای بھرے نیں تے ایہہ وی بھرے نیں۔ اس توں اگے جیہڑا نا، اینوں آہ وی رہندا پلاٹ تے آہ وی رہندا۔ تے ایہدے آہ کیارے رہ گئے نیں، چھ ست کیارے رہ گئے نیں تے اس توں بعد ایہہ جیہڑے چھ ست کیارے رہ گئے نیں۔ تے نکا جیہڑا نا ایس کیارے نوں لا دتا، ایہہ کیارا بھرن والا سی تے باقی جیہڑے پچھلے اوہ وی بھر لئے نیں تے ایہہ جیہڑے پچھلے نا اوہ وی بھر لئے نیں۔ باقی رہ گیا جی ایہہ والا باجرا، ایتھوں سٹارٹ ہوندا، ایہہ کیارا بھریا ہویا، ایہہ سکا۔ ایتھوں سٹارٹ ہوندا، ایہہ ہیگے آ پنج چھ کیارے ہیگے نیں، ست۔ تے اس توں بعد چھ ست ایہہ کیارے نیں تے اٹھواں ایہہ والا، ایہہ وی سکا۔ تے ایہہ بھرنے آ تے ٹیوب ویل چلا آیا سی تے میں کہیا چلو گوانڈھی دے حال وال پچھ آئیے۔ اوہناں دا حال وال پچھن گیا تے پانی جیہڑا نا ایہہ وی آ گیا۔ ایہہ ویکھو پانی جیہڑا کھالی چ آؤندا پیا تے رواں ہو گیا پانی۔ تے ہن ویکھنے آں کنی دیر چ بھردے نیں۔ تے ٹائم ہو گیا جی، اج ٹیوب ویل چلایا لیٹ تے 8 وج کے تے 21 منٹ ہو گئے نیں۔ تے ویکھنے کنے چر چ جیہڑا آ نا ایہہ سارا باجرا بھردا، ٹھیک اے۔ تے جتھے جتھے ماڑا باجرا آ نا، جتھے جتھے گھٹ مثلاً پیلا پیلا باجرا، اوتھے تھوڑی تھوڑی کھاد پا دینے آں تے اوہ جیہڑا نا نال رل جائے گا، ٹھیک اے۔ تے ایتھے تھوڑا ماڑا، اوتھے کل کھاد پائی ہونی اوہنے تے پانی آ گیا سی۔ تے جڑے رہنا ولاگ نال، اینڈ تک ویکھنا، ٹھیک اے۔ تے ویکھنے سارے دن the routine اج کیویں لنگھدی، ٹھیک اے۔ اوکے ہو گیا، بیسٹ آف لک۔ چلو جی، کیارے جیہڑے آ نا، ایدھروں جیہڑے نا سارے بھر گئے نیں، ایدھروں سارے کیارے بھر گئے نیں۔ آخری کیارے نوں چھڈیا سی تے پانی جیہڑا نا کتے کتے ہیگا سی تے کتے کتے نہیں سی ہیگا، کیونکہ بدل ہو گئے سن تے ایس کر کے پانی جیہڑا نا مٹھا پے گیا سی۔ ایدھروں سارے کیارے بھرے گئے نیں۔ اوہ پرلی سائیڈ تے جیہڑے نا رہ گئے نیں پنج، چار کیارے رہ گئے اودھر، چار کیارے اودھر رہ گئے نیں۔ تے اج جمعۃ المبارک اے، جمعے دی اذان ہو گئی تے 12:30 ہو گئے تے جمعے دی اذان ہو گئی اے تے تقریباً 1 وجے تک جیہڑا اے نا میں چار کیارے بھر دینے، کیونکہ 15-15 منٹ وچ بھر دینے دو کیارے، 15 منٹ وچ دو کیارے بھر جاندے۔ تے چار کیارے تے ادھا گھنٹہ لگنا، 1 وجے جیہڑا نا پانی ختم ہو جانا۔ تے اس توں بعد پاپا کہندا کہ توں نا ایہہ جیہڑا باجرا سامنے نوں کھلوتا اے، ایتھے لا۔ تے میں چلایا سی 8 وجے، تے 8 وجے توں لے کے تے 12:30 ہو گئے نیں، تے 12:30 وجے تک بھرے نیں جی، ایہہ تقریباً 12 کیارے بھرے۔ تے اس توں بعد ایہہ ہن جمعہ، ہن چار کیارے اک ایدھروں تے چار کیارے اودھروں بھر کے نا تے فیر لا دینے آں ایس باجرے نوں، لا کے نا جا کے جمعہ پڑھنے، جمعہ پڑھ کے تے جیہڑا نا فیر تہانوں ملدے آں۔ جے ٹائم ایتھے زیادہ لگ گیا نا، مثلاً اپ ہو گیا، چار کیارے نہ چھیتی بھرے، بدل ہوئے رہے، فیر جیہڑا نا جمعہ میرا لنگھ جانا، تے جے بھر گیا تے فیر جیہڑا جمعہ پڑھ آواں گا۔ تے اس توں بعد ایہہ جیہڑا باجرا پٹھے والا نا، گوارا تے باجرا، ابو ہونی کہندے ایہنوں لا دے۔ ایہہ کیارا ای بھر چلا، ایہنوں لا کے آیا، ہجے آ کے تے 10 کو منٹ ہوئے نیں صرف کھلوتا۔ تے ایتھے کھلوتا تے میں آکھیا چلو ایہہ نال دسیے کہ کیارا بھر دیندا تے بدل آ گئے سن۔ ایہہ ویکھو پانی پہلے ایتھے چڑھیا تے فیر سک گیا، کیونکہ بدل آ گئے سن، ایس کر کے پانی سک گیا۔ اس توں بعد جیہڑے گوانڈھی آ نا، پلیٹاں جیہڑیاں نا دھپ ول نوں کر کے نا تے چل گئے نیں جمعہ پڑھن۔ تے کہندے آیا جمعہ پڑھن چلیے۔ میں آکھیا میں نا پانی لایا تے اس توں بعد نہیں جا ہونا۔ اوہناں نے بکریاں ایتھے بنھ دتیاں نیں، آپ چل گئے جمعہ پڑھن۔ اک اوہ بندہ، اک ساڈا گوانڈھی، اوہ وٹا پان ڈیا، مشین والی وٹا نا، کہندا آ وٹا پائیے۔ میں کہیا نہ بھائی، میں لانا پانی۔ ایہہ بکریاں بنھ گئے نیں، ایہہ چیک کرو، ایہہ بکریاں نیں بیٹھیاں اوہناں دیاں، تے آپ جمعہ پڑھن گئے نیں۔ تے چلو، ایہہ جے چھیتی بھر جاندی اے نا، تے فیر میں وی جیہڑا نا جمعے دی تیاری کر کے جمعہ پڑھنا، جمعہ پڑھ کے آ کے نا فیر لانے آں پانی۔ تے فیر تہانوں دسدے، نالے ساڈا جیہڑا اوہ ٹینجن نا سی، اوہ وی بھرنا اج۔ تے ایہہ باجرا بھر چلا، کھاد پائی سی اسیں یوریا ایہنوں، یوریا کھاد اسیں پائی، اسیں کہیا جیہڑا جیہڑا ماڑا نا، ایتھوں تھلے سفیدے تھلے تھلے نا جگہ ماڑی سی تے ایہناں نے اثر کھچیا سی سفیدیاں نے۔ تے ایس کر کے جیہڑا اسیں کہیا ایتھے کھاد پا دینے آں نا، تے ایہہ ٹھیک ہو جائے گا۔ باقی جیہڑا نا باجرا مثلاً صحیح اے، اینی کھاد نہیں اسیں پائی، جتھے جتھے ماڑا سی نا اوتھے اوتھے پائی، کیونکہ جدوں بارش پئی سی نا، اودوں اسیں کھاد پائی سی، تے کھاد پائی تے جتھے جتھے ماڑی جگہ سی نا، اوتھے اوتھے کھلار دتی۔ ہن اک پانی لگ گیا، تے ہن جیہڑا پانی دوسرا آنا، اوہ لانا، جے سوکا بنایا فیر لانا، جے بارش پے گئی فیر نہیں لانا۔ ایہنوں صرف دو ہور پانی لگنے، دوواں پانی دے بعد ایہنے جیہڑا نسر جانا۔ کتے کتے جیہڑا باجرا نا چھٹے کڈھے نیں، نسرن ڈیا۔ ایہہ پانی لایا، ایہنے وی نسر جانا۔ وچوں کچھ کیارے چاڑھ لواں گے ہرے، تے جیہڑے رہن گے پکا کے تے گاہواں گے، ٹھیک ہو گیا۔ تے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک اے؟ اوکے۔ تے ایئرپوڈ لائی ہوئی سی، تے میں کہیا نالے گانے سننے آں، مثلاً گانے نئیں، قوالی میں زیادہ سننا، قوالی میں کہیا نالے سننے، نالے پانی لانے آں۔ تے بدل ہو گئے سن، ایہہ ویکھو سولر جیہڑا نا بند ہو گیا سی، ایہہ گوانڈھی دا سولر وی بند ہو گیا۔ تے اوہ بکری جیہڑی نا جائزہ لین ڈئی اے ٹیوب ویل the کہ کی ہو گیا، تے بکری کھل گئی نا، بکری بنھنا تے نالے ویہنے آں۔ تے ایہہ کیارا بھر چلا، کیارا بھر کے تے لانے آں پراں، چار کیارے رہ گئے، اوہناں نوں لانے آں، ٹھیک اے۔ اینڈ تک ویکھنا ولاگ، ٹھیک اے، اوکے۔ چلو جی، جمعہ پڑھ کے آ کے تے فیر پانی لایا۔ جمعہ پڑھن چلا سی، 1 وج کے 45 منٹ ہوئے سن تے ابو ہونی کہندے، جا توں بھج کے نا جمعہ پڑھ آ، میں پانی لانا۔ تے ابو ہوناں نے پانی دے دو کیارے بھرے نیں تے فیر میں نا جمعہ پڑھ کے آ کے تے ہن جیہڑے نا رہ گئے سی تے چار کیارے رہ گئے سی، چار کیارے بھر کے نا تے اینڈ والے کیارے نوں آہ پانی لایا ہویا۔ تے ٹائم ہو گیا، 3 وج کے تے 40 منٹ ہو گئے نیں۔ تے ایہہ اینڈ والے کیارے نوں پانی لایا تے سارے نکے جیہڑے نا ادھروں بنھ کے نا تورو تور تے میں نے نکے لا دتے نیں۔ تے ہن آن ڈیا گوہے والا پانی تے جیہڑا نا ایہنوں لانے آں چری نوں پٹھے۔ چلو جی، ایہہ ہن اسیں لایا سی پانی تے ایہہ مبشر کہی نال مٹی کڈھن ڈیا سی۔ اس توں بعد ایہہ پانی گوہے والا، ایہہ ویکھ سکدے او نکے لگے تے ایہنوں ہن لان لگے آں پٹھیاں نوں پانی تے پٹھیاں نوں پانی لا کے تے اس توں بعد نا ٹیوب ویل بند ہو جانا۔ ایہہ ویکھو پٹھے سک گئے نیں، اکا اینی دھپ پئی جیہڑا کوئی حساب نئیں تے پٹھے جیہڑے نا اکا سک سڑ گئے نیں۔ تے ہن جیہڑے نا اسیں کہیا چلو ایہنوں پانی لا دینے آں تے ہرے ہو جان گے۔ پانی نوں لا تا سی پہلے کیارے نوں سفیدے دے نال دیاں نوں۔ اس توں بعد جیہڑے ایہہ پانی لایا سی، ایہہ ہرے ہو گئے نیں۔ چلو جی، ٹیوب ویل ہو گیا ہن بند تے ٹیوب ویل کر دتا بند۔ شام پے گئی سی، سورج جیہڑا نا غروب ہو چلا سی تے اسیں کہیا کہ چلو ہن پٹھے وڈھ لئیے۔ ہن وڈھن لگے پٹھے تے داتری لے گیا اوتھے تے میں کہیا نالے ٹیوب ویل بند کر لئیے تے نالے جیہڑا نا ولاگ اینڈ کر لئیے ولاگ دا۔ تے امید کرنے کہ تہانوں ساڈا ولاگ چنگا لگا ہوئے گا۔ جے ولاگ چنگا لگا، ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دبا لو، کیونکہ نویں آن والی جیہڑی اپڈیٹ ہے نا، تہانوں پہنچدی رہوے۔ تے نال ہی اپنا ولاگ کردے ختم۔ انشاءاللہ ملدے آں نویں ولاگ چ۔ تے شکریہ تہاڈا بہت بہت۔ اوکے، اللہ حافظ۔